زمون مالک کیو اجی پاگل بورتا مونگی منزے نکول ما ورتل چے ان کو کہ ان کو مال ظالم نماز پڑھوت ملا جنازہ نہ پڑھ سیا ما توئی چے تیرے آر ملا دو روپے دے ٹٹو مات تیرے آر ملا دو روپے دے ٹٹو دو روپے دے سانس واللہ میرے ترے جنازے پڑھ خبر ہے دروغ نہ کڑی واللہ چھ شل خود چڈیر میں تنگ کن مات ہوئی چھوئے گال سون آلے وانے آگا دیو گال سون معاملہ جنازے دا نینگا معاملہ اللہ دے نال ملاقات تنو کس نے خدا دا ایٹ کلرک تے بابو بڑھایا ہے کہ تو میرا ریکارڈ بڑا سے تا اللہ منو پیش کر سی تو اپنی جان دا غم کر خدا دی قسمے تیرے آر لکھا ملا دوزخ جاسن تے ساڑھے آر لکھا لفنگے جنت جاسن چرس بیمس کر سوچ رہا چی خبر ٹک گئی رایات شو تاریخی خبر ہے دلی پا غدر کی چرسیان ناس چرس کی لگے دا آغا چرسیان یادون دا زمونگ دا زمانے چرسیان سب بے غیرت دی ایسے نا جی تازو کے سوک چرسی نا دی جو آغا دے منگم مست ہے لڑ فارام کینے ہویا بھائی میں لے وانا ایسا پتور جمی باٹنگ گنواری پاکستان چرسیان در تا نا یادون دا دا دلی دا غدر چرسیان یو انگریز من دیوالی ہو علماء بے نیولا والا لول بے دا خنزیر پا سرمن کے بے داری لاشی تھو دا دا دلی غدر یو انگریز نا بٹوا پریوا ادا چرسیانو مشر چرسی ناس تو غزلی ہوئی لگیا دا بٹوا رو چتا کھو دے پتون لاندے کی سسات پس آگا انگریز دا گئے اتر اتر گرزی دور تا بٹوا دا سر ہوئی آگا چواغستا دتے سل روپے ورکو ویل نال دو سوائے کڑے درے سوائے پینز سوائے ویل نالم نو نو انگریز لا دا نور واڑے چرسیان ورتے چ خدای دی خون اورا نہ کہ چتا نہ بس خون مت بدرا کر دا چرسی ورتا وی چ خبر دا نہ وا خبر دا وا چ دا قیامت پورس با خدای تدا ٹول دنیا پیش کیگی پیغمبران بن پیشی او مون بن دا دوی پیغمبر دے عیسیٰ علیہ السلام او زمون پیغمبر دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دا دوی پیغمبر عیسیٰ علیہ السلام براشی زما پا پیغمبر با دعوان چستا امتی زما دا امتی نا رشفت آغست ہے بٹوائے چی امونتا نو پر رشفت والا ورکا نو زب خپل پیغمبر پا پینز سو روپے دا عیسائی پا مخ کے کچکم واللہ کے کچکم دا چرسی خبر آو وہ داما گندے گرو والا بزرگان بے او کئی پنج سو روپئے در طرف سے بھائی اللہ اس کو منگ خدا سے بزرگان ہی چھے سوک دا زنا آڈا کولاو کی او ما او لراشی چی جی او آڈا میں کولاو کرے دا دوارا تو کی یا اللہ تے کامیابا زب ادا تپوس نکم چی دا سا آڈا دے خان کولاو کرے بیڑا دے غر کا شاہ اگر رضا چچارے پر امداز کے در ٹیلیویزن دکان کو لاؤے مولیانو پکے ختم کو خیال امرا گئے جی نماغی چھ دسا دا دے کو لاؤ کرے دے من غوصے پر آگا کماش خلقو آگا چرسی با یقینی جنت تنزی اوزا با یقینی دوزخ تنزی من خبر دا جنت اور دوزخ خود ایمان پا تقاضائی دسا دا ایمان پا تقاضائی جنت اور دوزخ خود پا شکل ہو روپ دا مسلمان جوڑوں لے باندھے نہیں روپ وہی کچھ نہیں ہوتا ہے ظاہر نمازوں میں اصول کچھ نہیں کچھ نہیں ہوتا ہے ظاہر نمازوں میں اصول جب تلک دل میں نہ ہو الفت رسول اللہ سو پوری چڑکی رابطہ و تعلق دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم جبا دی زبان حق نے ثنائے مصطفیٰ کے واسطے اور دل دیا
حب حبیب کبریا کے واسطے. سجدہ کرنا ہو تو یوں کر, سر ہو سجدے میں جھکا, سر خدا کے واسطے اور دل مصطفیٰ کے واسطے. سجدہ کی دم دا تصوری بڑھ کے ردی خدا کوری حرکات سکنات تے توند جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پشائے مونگا. نو عزیزانو اگا لیوانی ما تا ٹھیک ہوئے چے ساڑھے آر لفنگے تو دیکھ سے کہ قطار دے قطار جنت جا رہے تے تیرے آر ما تا بے ملونٹا وے چے ما نا تنگ ہوئے. نو خیر دے خار کے ملوانا ملونٹا ملے ملوانے دا ٹھیکی دیئے یا مونگا پختنور تا ملا گوٹ ہے وائی ملا گوٹ ہے قبائل کے ورتا ملو ملو دام خدا پاک ملو ازمون دکلی خلق کل راشی دلتا نو ازمون دکان کے ویچے سشا ملو ازما مرگری ڈیر پکو سش سیدھا دوے مولانا سیب نشی والے ما ورتا ہوئے جی خبر ادا نا چیز سڑی توپ تم بد انسان نہ کہ پوئے گی جدا دا وائی بچے وایا دے نو تو اس دا وایا نو نس دا سڑی توپ تقاضا کے خیر دا سڑی توپ تقاضا خوبا آغا سڑی نہ کہ چے دیکھو گو رہی تاسو پا ایمان ہوائی چانار کے چرے مالٹا نہیں کبھی مالٹا کے خربوزہ نہیں مرچکی کے لونگ نہیں اور وہ نہ چدا جو قدرت سنگ تقسیم کرے دے پلک پل میں وہی نہیں ہوئی ٹھیک ہے جی. تو سو آیا چد اصلی بچے دا شریف بچے دا دیندار اور دا نیک بچے چیوی نو داغ دا خلے نبا شریف دیندار نیک الفاظ ٹھیک دا دا سٹمار زوئے دا لچر زوئے اس پوی سی آر باندے دا مائن زوئے چھے دا مور تربیت پوی سی آر شوئے دا مور تربیت پا ٹیلیویزن شوئے داغے دا زوئے نبا تا دا شرافت دا الفاظ و تقاضا کی شرافت دا الفاظ و خوب دا سڑی دا زوئے نہ تقاضا آئندہ نسل انشاءاللہ زر ٹول غریبان گور خدا شورو کرے دا پدوٹ ہے ما سارا ما خام زلزلو ملا سے امنا تپوسو کی چیزا زلزلے ولی دی ملا سے امنا مدی پتختا تا تپوس کے زلزلے ولی دی زرم چی خدا پاک دا دمرا لوی دل والے دی ملک تور کرے برانی ہے ولی نا اپوٹکی ہے ولی ننور شیدہ رزیل قوم دا دا سٹمار زامن ارشپاو گورا دا وی سی آر پا دکانو میں زید چلو شپا دا مین دیو دا خین دیو دا پردی لپنگان و لچگان دا دی غریبانو پا کورونو کی کنولی اور تا دا وی سی آر کے سٹ چلی تا سب خدا زلزلی تو تماشا کوا وہ ابتداء عشق ہے روتا ہے کیوں دیکھیے آگے آگے ہوتا ہے مونگ الحمدللہ تیار نہ کچت لاندے مڑکئی کپ سیلاب موڑی کپلا رزو دیوال را باندے را گرزئی اللہ چی سرا سرا کئی مونگ داغے مستحق جاری با دا بنگلو والا دا جیگیرونو والا دا بورے بورے خزی چیدی دا غا بجاری چاہے ہائے میں خرانا پاتے شوا کٹھائے رانا پاتے شوا سنڈا رانا پاتے شو زمون چدی زمون جسنگا مونگ یو دا سم خزی دی رو رکا غال تمڑی یو زدل تمڑی فکر نیش جڑا دا دوی دا دا دے لو فرانو دا دے عیاشو دا بار ملکونو تا چلار شی دوی لویا تو فوی سیار
حکومت اعلان کی بلو پرنٹ بند دے بند دے بچے دی پاکستان.